اج تینوں اک گپ سنانے آں۔ ہاں۔ بس زندگی وچ نا، ہاں، اس دنیا وچ پہلی واری ایہہ کم ہوئے۔ پر جیہڑے ہے بندے موبائل چلا چلا کے نا، اخیر تھک۔ سائیں جی، ہاں۔ اج اک سوال ریاضی دا۔ ہاں۔ دو چ دو کڈھو تے پچھے کنے رہ گئے؟ ایہہ کوئی وت دسے نا میں۔ میرا مطلب ہے بھئی دو چ دو کڈھو، مثال دے طور تے دو روٹیاں تے دوئے دیاں دوئے تساں کھا گئے تے پچھے کے رہ گیا؟ اور اک وقت پچھے سالن۔ سالن نہیں۔ سائیں جی، آ تحقیق توں ثابت ہویا۔ اگے ادھر تہانوں منع کیتا ہوئے، گیم دے دوران نہ بولے کرو۔ یارا، تحقیق۔ ہن تحقیق توں ایہہ ثابت ہویا بھائی، ہیلمٹ، ہاں، اور زنانی، ہاں، انہاں سرے تے رکھو تے جان بچدی ہے۔ اونج نہیں بچدی۔ سائیں جی، ایہہ کے نیں؟ ایہہ ماڑا پتر او بوٹی ہے نا بھنگ او۔ ہاں۔ جیہڑی جنے پی کے تاں دن اسی عرشاں والے پہاڑاں تے پہنچ گئے۔ او سائیں جی، اوئے۔ او رہدا ہو، رہدا ہو۔ ہاں، ہاں، کی ہویا جی؟ اے یار، اے اے سی دا پیپ تساں کدھر تنے وا تلاں؟ ہیں؟ ہاں۔ او بچے، اتھے دھپ ہوندی ہے نا، تے گرم ہوا دیندا ہے۔ ہن تاں تلا زمین دی یخ ٹھڈی ہوا۔